خالق ہے کہ مخلوق دے شمار تو باہر ہے۔ خالق کیا ہے؟ اللہ ہے۔ او کلا تخلیق کرن والا جس دی تخلیق دے اندر عیب کوئی نہیں، جس دی تخلیق دے اندر کمزوری کوئی نہیں، جس دی تخلیق دے اندر کسی دا حصہ کوئی نہیں، جس تخلیق کیتا ہے یشا اپنی مرضی نال کیتا ہے، کسی دی مرضی نال۔ زمین و آسمان نو جدوں تخلیق فرمایا اے اج جنہاں نو حاجت روا تے مشکل کشا تے حاضر ناظر تے عالم الغیب تے مختار کل سمجھیا ویندا ہے، ان چکا ایک ہستی بھی کائلا، ان چکو ایک ہستی بھی نہ کوئی دم نال ہتھاں تے سریوں جماون والے ہیں، نہ کوئی تویز نال قد بجاون والے ہیں۔ مخلوق دا نام و نشان چھوڑو، مخلوق دی ڈائی بھی موجود کائی، نقشہ بھی موجود، تخیل تے خیال بھی، خواب نا دی چیز بھی موجود۔ ہاں سب کچھ اگر موجود آئی تو میرے اللہ دے قدرت دے علم دے اندر موجود ہاں۔ اللہ نے زمین و آسمان نو بنایا تو تنہا تے کلیاں بنایا، آسمانہ نو مزین کیتا سونا کیتا اپنی اپنی جگہ تے انہوں، چاندر تے سورج تارے تے ستارے تے سیارے انہوں اپنی اپنی جگہ تے لگا کے، چاندر تے سورج نو اپنے اپنی لائن تے ٹور کے اپنی مرضی نال، اپنی مرضی نال زمین نو بنایا، تائے بتائے بنایا، ما علی الارض زینت اللہ، وات زمین دے سینے دے ہوتے، زمین دے منہ دے ہوتے اللہ نے اس نو زیورات نال لڑ دیتا، کدائیں چشمے، کدائیں باغات، کدائیں پہاڑ، کدائیں کچھ، کدائیں کچھ، کدائیں کچھ، حسن تے جمال زیورات نال لڑ دیتا زمین نو۔ اللہ فرماندے جو سب کچھ بنایا یشا اپنی مرضی نال بنایا، اتھے موجود کوئی نہ۔ یہ رولا پائی بتایا بھائیو، کتب تارے دے اندر دے فلانے تارے دے بیچو موجود ہاں۔ رسول کریم ایڈا وڈائی کدی جھوٹ ہویا ہے بھائی، پوتر پہلے تھے پیو بعد ہے، اتنا وڈائی کو جھوٹ ہوئے، پوتر پیو پہلے ہوندہ ہے کہ پوتر پہلے ہوندہ ہے؟ تے پیو کون ہے؟ ابونا آدم علیہ السلام۔ کم از کم بندہ جھوٹ بولے، کوئی پیر تا ہوئے، کم از کم جھوٹ نو جھوٹ ثابت کوئی تا بندر ٹائم لگے۔ اے بلیندہ پہ ہونا تیرے منہ چوں، اچھا گل مکدی نہیں تا پہلے اللہ دا قرآن آدھا جھوٹ پہ بلینا پہلے پیو آیا، پہلے کون آیا ہے؟
پیو دی تخلیق اس نو بناون والا اس دی صورت نو گھڑن والا کون ہے اللہ فرماندے ربک یخلق ما یشاء مختصر تائی بکنا ٹائم بھی بکل کوئی یخلق ما یشاء اللہ کریم فرماندن تھوڑا رب کیڑا یخلق جیڑا بنائندہ ہے یہ کرندہ ہے تخلیق کرندہ ہے تخلیق کیتا ہے تخلیق کرنا ہے کیتا ہے تامی مرضی نال کردہ پیائے تامی مرضی نال او مولویا پیرا او کائندہ سڑاؤ مشکل کشاوا تویزہ نال دیاں تے پتر دیون والے سن لائے پہلے جیڑا تخلیق کیتا ہے وہ بھی اپنی مرضی نال جیڑا چل رہا ہے اے بھی او دی مرضی نال اگے قیامت تک جیڑا آوڑا ہے یا قیامت تو بعد دے معاملات اللہ فرما دین ساڑا اپنا کنٹرولے ساڑی اپنی مرضی یخلق ما یشاء تخلیق کرندہ ہے کن کرندہ ہے کہیں مولوی دی مرضی نال کہیں دے پیر دی مرضی نال کہیں معلم دی مرضی نال نبی دی مرضی نال ولی دی مرضی نال نوری دی مرضی نال ناری دی مرضی نال عربی دی مرضی نال عجمی دی مرضی نال نہیں اللہ فرما دے یخلق ما یشاء او تخلیق کرندہ ہے اپنی مرضی نال ما کان لہم الخیارہ تعجب اس گلدہ جدوں انسان ترائے پردیاں دے اندر پیڑ دا پردہ ریم دا پردہ ریم دی جھلی دا پردہ ترائے پردیاں دے اندر اپنی قدرت دی پرکار نال یخلق اللہ فرماندن کے کہنے آئے اساں ترائے پردیاں دے اندر تے کتو لینے آمین بین صلب و ترائب اساں صلب تے ترائب نو اکٹھا کرن والے آئے اساں صلب نو روک دے ویے انہوں چلاون والا کوئی نہیں اساں ترائب چوں آمن والا پانے انہوں روک لویے انہوں لے آمن والا کوئی نہیں اوتے بھی میری مرضی ہے ملاون دے اندر بھی میری مرضی ہے اللہ فرما دین صلب تے ترائب دے وچوں او والذی یصورکم فی الارحام کیف یشاء توجہ کیتی یا وہ مولویا وہ زمیندارا وہ جٹا وہ گوریا وہ کالیا وہ پینیا وہ نبینیا وہ غریبا وہ امیرا وہ مالدارا غور کی تویا یصورکم تیریاں تصویرہ اپنے مرضی نال بناون والا کون ہے
السلام علیکم.